کہ منو یہ دسو میرے حضور دے نلائن دا مقام ہے شان ہے کہ حضرت موسیٰ علیہ السلام دے بھرا نے حضرت ہارون علیہ السلام تے حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے اپنے رب نو ملنے واسطے تے ہارون نو کیا میری قوم بڑی بگڑ جائے گی، میری قوم دا دھیان رکھی خیال رکھی، یہ فٹافٹ لائی لگ گئی پیچھے لگ جاندی ہے لوکاں دے تے دھیان رکھیا حضرت ہارون علیہ السلام نے بڑی توجہ نال اپنے بھائی جان دی گل سنی تے آپ دی جڑی قوم سی وہ توجہ دینی شروع کرتی۔ وہ تھوڑے دنوں تو بعد ایک سامری جادوگر ہے، سامری جادوگر آیا، وہ ایک بچڑا سی سونے دا یا پیتل دا کہہ لو لوہے دا کہہ لو، ایک بچڑا بنیا دا سی، وہ دے منہ چ کی کیتا مٹی پائی تھوڑی جی، کی کیتا مٹی پائی، انہیں بولنا شروع کرتا، انہیں ٹرنا شروع کرتا، انہیں اگے پیچھے نسنا شروع کرتا۔ حضرت موسیٰ علیہ السلام دی ساری قوم سامری جادوگر دے پیچھے لگ گئی، کہنے لگے یہ کرامت ہی بڑی ہے، یہ بہت بڑا اپنا جناب سانو کرشمہ کر کے بکھایا ہے، یہ بہت زیادہ جناب سانو جڑی ہے نا اپنا جناب کرامت یہ بہت زیادہ مشہور ہو گئی کرامت کے۔ دیکھو جی انہیں سامری جادوگر نے مٹی تھوڑی جی وہ بچڑے دے منہ چ پائی تو بچڑے سے جان آ گئی، کہ جس ویلے معاملہ ہے ساری قوم سامری جادوگر دے پیچھے لگ گیا۔ حضرت موسیٰ علیہ السلام واپس آئے نا تو واپس آ کے حضرت موسیٰ علیہ السلام نے پوچھا ہو سامری جادوگر وہ تو کیتا کیا کہ میری قوم نو گمراہ کر گیا ساری نو؟ انہیں کہا حضور کچھ نہیں کیتا، انہیں کہا داستے سے گل کی، انہیں کہا حضور ایک دن تسی تشریف لے کے آ رہے سو، تواڈے نال نورانی چہریاں والے لوگ آ رہے سن، سوار سن گھوڑیاں تے بیٹھے دے سن، گھوڑیاں تے بیٹھے دے سن تے او جناب اللہ تواڈے کولوں دی لنگھے نا تے جڑے گھوڑا انہاں دا گھوڑا جتھے پیر رکھدا سی اوتھے سبزہ اگ جاندا سی، جتھے گھوڑا پیر رکھدا سی نا اوتھے سبزہ اگ جاندا سی۔ تے میں سوچیا کہ یہ پیر کڈے برکت والے نے، یہ گھوڑیاں دے پیر کڈے برکت والے نے کہ یہ جتھے پہندے نے جتھے رکھ دے نے اللہ اتھے جان پا چھڑدا وے۔ تے میں اس گھوڑیاں دی تھوڑی جی مٹی لئی، انہاں گھوڑیاں دے سنباں دی جڑے نال لگی مٹی تھلوں پیراں دی مٹی لئی تے پوڑی چ پا لئی تے حضور میں دے منہ چ پایا تے اللہ نے جان دے چھڑی۔ اوے دسو او گھوڑیاں والے کون سن؟ سمجھ جاؤ گا حضور منو تے نہیں پتہ، فرمایا او تینوں پتہ کون سن؟ او اللہ دے فرشتے سن۔ اور جس گھوڑیاں دے اتے فرشتے بہن، جنہاں گھوڑیاں دے اتے وہ فرشتے بہن تے انہاں دی بہن دی برکت دے نال اللہ گھوڑیاں دے سماں دے وچ پیراں دے وچ انی برکت پا چھڑدا وے جتھے پیر رکھن اللہ اتھے جان دے، جتھے پیر انہاں دے آ جان اتھے جان آ جاندی ہے۔ مایا انہاں سماں دے نال جڑی مٹی لگی ہے نا اس مٹی دی برکت نال وہ مٹی پھڑ کے میں دے منہ چ پائی، اللہ نے انہیں بھی جان پا دیتی۔ میرا نبی تے پھر نبیاں دا سردار ہے نا، میرا نبی تے امام الانبیاء ہے نا، میرا نبی تے حبیب خدا ہے نا، میرے نبی دا مقام سارے نبیوں تو برابر ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن میرے آقا کا منصب جدا ہے، میرے آقا دا منصب بڑا جدا ہے۔